اشف صدر الحسین بظهور الحجة قائم على محمد علیہ الصلوۃ والسلام. يا مسخر سخر لي قلوب المؤمنين والمؤمنات بدم الحسين عليه الصلاة والسلام. يا ابو الفاضل العباس عليهم الصلاة والسلام ادركني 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 في سبيل الله. اللهم اجل وليك الفرج. رب صل على محمد وعلى محمد واجل فرج آل محمد. بابا زي بلند صلوات سلوات پڑھنا عظیم عبادت ہے. مل کے زبان نہ معطر کرو نال درود دے بابا زے بلند صلوات. نعرہ تکبیر انجنے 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 خالق درام بلند دے تھوڑی جی کوشش کرو بابا زے بلند. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان نعرہ حیدری روح آزان نارا حیدری ہاتھ اچھے نارا حیدری بابا سے بلان نارا حیدری ہاتھ اچھے نارا حیدری حسینیت سارے بولو جی حسینیت یزیدیت اہل بیت دے دشمنت لانت جناب سیدہ دے دشمن اور قاتلت لانت سلوات با جماعت بابا سے بلان تلاوت فرماؤ. اللہ سب علیان ولی اللہ علیان ولی اللہ اللہم سب تو پہلے دعا ہے خالقی کائنات مالکی کون و مکان تو سو تمام مومنین و مومنات دا اس دربار عظیم ذکر پاک مجلس عزا اجترائی اللہ تعالیٰ اپنی بارگاہ اچ قبول اور منظور فرمائے. بانی اندہ پر خلوص اے تمام میرے بھائیں دی محنت نوکری نیاز حدیعہ جناب سیدہ طاہرہ اپنی بارگاہ اچھ قبول اور منظور فرمائے. مولا کنات مانیان دے مرہومین دے درجات بلند فرمائے. زندگی بر دعا کردہ چنگی پیاری تسونی دعا لکھا دی کو دعا صدقی دعا کی تی کرو مریے حسین حسین کریں دے اٹھیویے سارے بولے جی اٹھیویے علی علی کرن دے زندہ باد جیند رہو عباد تشاد رہو اے عرش تلے جڑی رونک ہے اے دان حسین دی مادہ. واہ بھائی واہ واہ بھائی واہ کیا بات ہے. بسم اللہ کرا بھائی جان بسم اللہ کرا زندگی دراز ہوئے عرش اللہ بختوں نے لالا بڑی مہربانی بھائی امید تو زیادہ سنن لالا جیند رہا میں کیا بات ہے تو آٹی زندگی دراز ہوئے دیر ساری تدارج بیٹھے ہو مالک تواری ڈیوٹی قبول فرماوے. اے عرش تلے جڑی رونک ہے اے دان حسین دی مادہ کیمیں ہو سکتا ہے تو بھول جا میں احسان حسین دی مادہ. واہ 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 کیا بسم اللہ بھائی جان بسم اللہ بسم اللہ چوڑو بسم اللہ بڑی مہربانی بڑی مہربانی. اے عرش تلے جڑی رونک ہے اے دان حسین دی مادہ کیمیں ہو سکتا ہے تو بھول جا میں احسان حسین دی مادہ میں پیادہ حیران نہ تھی پچھ نبیاں تو ونشان حسین دی مادہ پنج وقت سلام کریں دا اے قرآن حسین دی مادہ. شاباش واہ بھائی واہ واہ بھائی بسم اللہ بسم اللہ شالہ جیندے رہو بسم اللہ لکھ میری چاچا اے عرش تلے جڑی سارے نہیں جالتا تو بارو سناو بسم اللہ کرو بھائی. اے عرش تلے جڑی رونک ہے جڑی کائنات وسدی پہ یہ شاعر پیادہ ہے اے عرش تلے جڑی رونک ہے اے دان حسین دی مادہ کیویں ہو سکدا ہے تو بھول جاویں احسان حسین دی مادہ میں پیادہ حیران نہ تھی پچھ نبیاں تو ونشان حسین دی مادہ پنج وقت سلام کریں دا ہے قرآن حسین دی مادہ. واہ بھائی واہ بسم اللہ بڑی مہربانی بہت شکریہ. چلو چار سترہ ہور سنا ماں جتنے دور نزدیک تو ماتمی عزادارہ بیٹھے ہو میں دے سینہ عزادار دا مقام کیا ہے عزت کیا ہے شان کیا ہے مرتبہ کیا ہے سارے عزادار ٹو رہے ہو عزادار دا مقام سننا میں پیدا ہی ذکرچ نبیان دا سردار آندھے ہیں
پکی گل ہے اے ذکر وچ ناصر بھرا اے ذکر وچ نبیاں دا سردار آندا ہے مومن موالی تے حبدار آندا ہے اے سونے ذکر دی فضیلت تے باکر محمد وی بن کے آزاد آر آندا ہے ہاتھ اچے ہاتھ اچے واہ بھائی واہ واہ بھائی واہ انشاءاللہ جی وجی نسل آباد چاچا بسم اللہ کیا بات ہے بھائی جان بڑی مہربانی بڑی مہربانی انشاءاللہ جی دے رہو وستے رہو بسم اللہ کراں مالک ڈیوٹیاں قبول فرماوے مالک زندگی دراز کرے بھائی مالک تو سارے دی توفیقات خیر اجزا فرمائے تھوڑی جی نہیں کو دے بھائی جی مالک تاری ڈیوٹی قبول فرمائے صلوات با جماعت بابا سے بلند تلاوت فرماؤ اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ ملک صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء مرسلین مل کے اچھی جائی صلوات السلام و سلام علی من کون نبی و آدم بین الماء و تیل مل کے سونی جئی صلوات الذی کی لا فشاں نہیں وما ارسلناک الا رحمت للعالمین مل کے صلوات اما بعد فقط قال رسول الله صلى الله عليه وآله وسلم حسن مني وانا من الحسين لجپال علیت سرور دے دلدار دنام حسین واہ بھائی واہ واہ بھائی واہ مقام حسین شان حسین سناوا دو جی سطر دے بھائی جان ہر ہاتھ بلند ہوئے گا سر چامنا لجپال علیت سرور دے دلدار دا نام حسین آدم تو گھن کے عیسیٰ دے سردار دا نام حسین واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آدم تو گھن کے عیسیٰ دے سردار دا نام سارے بولو سردار دا نام حسین مہربانی چاچا سردار دا نام حسین اے گال رضا میں سچ آدھا ساڈے پیار دا نام حسین حیدر دی پاک شجاعت دی تلوار دا نام حسین شاباش ہاتھ اچے یار ہاتھ اچے حیدری کیا بات ہے مہربانی لالا ہے انشاءاللہ زندگی دراز ہونے انشاءاللہ جی ادھر آؤ کیا بات ہے مالک ڈیوٹیاں قبول فرما لو قصیدہ نہیں عقیدہ پڑھن لگا دیکھنا میرے پاسے ہائی جان بالکل پیارا تیرے آجا قصیدہ قصیدہ نہیں ناصر بھرا عقیدہ پڑھن لگا سر چامنا میں پھر پیادا قصیدہ نہیں عقیدہ پڑھن لگا مظفرگڑھ دے شریفو توجہ میرے پاسے کرنا
بلندا او اے جاندا بولن 14 نو پسند ہے سارے زادار تے ماتمی بیٹھے ہو بلندا او اے جاندا بولن 14 نو پسند ہوے تے تواڈے میں منبر دی قسم اے تواڈا بولن 14 نو پسند ہے جڑے آئے بیٹھے ہو زادار دا بڑا مقام ہے بڑی عزت ہے بڑی شان ہے بڑا مقام ہے بڑا درجہ ہے سارے چو سارے بیٹھے ہو تے میں بڑی پیاری جی لالا زندگی ہوئی بڑا سونا ساؤنڈ چلا رہے ہیں تواڈی زندگی دراز ہوئے مالک تیری زندگی دراز کرے مالک ساؤنڈ نصیب فرما ترقی دے وی مالک میں عقیدہ لالا پڑھوں ہاں توجہ میرے پاس کرے آئے لین جانے مولا حسین جانے سارے اجازت سناواں جناب جی پچھلے بولو سناواں جناب بڑی مہربانی بہت شکریہ علی ولی دی جندے دے دے وچ ملا کوئی نے علی ولی دی جندے دے دے وچ ملا شطر میں پڑھیے ہر ماتمی کا ہاتھ بلند کر لالا خیر دی جندے دے دے وچ ملا کوئی نہیں ہاں علی ولی دی جندے دے دے وچ ملا کوئی نہیں ہاں علی ہاں دی جندے دے دے وچ ملا کوئی نہیں علی ولی دی جندے دے دے وچ ملا کوئی نہیں حرام زادہ ہے پیو دا او کو پتہ بڑی مہربانی علی ولی دی جندے دے دے وچ ملا کوئی نہیں علی ولی دی جندے دے دے وچ ملا کوئی نہیں علی ولی دی جندے دے دے وچ ملا کوئی نہیں جی بابا جی امداد بھائی زندگی دراز ہو میرے بھائی مجلس لائف جا رہی ہے پورا ورلڈ سن رہا ہے علم تے ہاتھ رکھ کے پیا دا گل سنو نبی دی حدیث نہ ہوئے میں مسلمان نال گل کردا پیا کلمہ گو نال گل کردا پیا امداد بھائی بھائی جان بھائی جان نبی دی حدیث نہ ہوئے چوک وچ میرا قتل واجب ہے نبی دی حدیث پڑھا مسلمان نہ منے مت میرے تے گلا نہ کرے اپنا بابا گولے سرچاونا نبی دے سلطان دی حدیث میں پڑھ لگا او میں گل نہیں نبی دے سلطان دی حدیث بیان کر لگا توجہ دے طالبان نبی فرمایا کیا ہے بھائی او حج پہاڑ برابر خیرات تو کر جا سجد تو کر گے مگر سلا شاباش انشاءاللہ صدقے زندگی دراز ہوئے 14 شوال بشرط زندگی بھائی نسیم عباس بک صاحب کو لو نوکری ریسا 2:30 بجے توجہ دا طالبہ برا کول نوکری ہو سی لیکن جڑا شیر ہن پڑھن لگا توجہ دا طالبہ ہن سر چوائے تشہید ضرورت کوئی نہیں میں کہے نبی نے سلطان فرمایا نا بندہ احد دے پہاڑ دے برابر اللہ دے راج سونا تے چاندی خیرات کر دے وے صفا تے مروہ دے درمیان مظلومی دی حالت وچ مر جاوے نبی فرمائیں جنت ونجن تے کیا جنت دی خوشبو بھی نہیں سک سکدا
سر چاونا اگلی حدیث ہن سر چوے ذہن بیدار کرو کوئی تشریح نہیں کردا ڈرگ ستر پڑھ لگا میں گڑ گیا کی توجہ میرے پاس کرنا لالا کیمرہ لا ذرا کیمرہ پھیری میں ہتھاں دی اجازت کرنی ہے توجہ میرے پاس کرنا میں گڑ گیا کی بھائی میں گل حق دی کردا اے آنکھیاں سے دے شاباش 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 يا کیا بات ہے جی چاچا جی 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 ہاتھ اچھے حیدری بہت مہربانی بہت مہربانی امید تو زیادہ سونا پہ بول دیو سر چامنا بڑی پیار جی بات کرنا پیا مسلمان نو مشورہ پہ دینا اے شیر بڑو بھائی میں مسلمان نو ایک مشورہ دینا چاہنا کیسا مشورہ ہے میں تیرے نال گل کردا پیا کیڑی گل کردا پیا تو میرے پاس کنا میں گڑ گیا کی بھائی نہ کر لڑائی ذرا سوچ کے دسا بھائی واہ علی نہ ہوئے تجیمن دا فائدہ کوئی نہیں صدقے جاما سر چوے آئے نبی دا سلطان دی حدیث پڑھنے لگا توجہ دا طالبان انج نہیں دیکھا میرے پاسے میں موکم یقین نال امداد بھائی شیر پڑھ رہے ہیں ہر ہاتھ بلند ہوئے گا میں موکم یقین نال سترہ پڑھنا چاہنا میرے پیارے بھائی جان بھائی رضوان عباس قیامت صاحب بحر المد صاحب شہباز پاکستان زندگی دراز ہوئے میرے بھائیین بڑے بھائیین او بھی آگئے ہن توجہ میرے پاس کرنا میں بڑا پیارا جا شیر پڑھوں ہاں حلالیم والیم دی محفلے تے شیر میں پڑھنے لگا توجہ میرے پاس کرنا میں گڑ گیا کی بھائی ملنگ علی دا زمانے تے بس حلالی ہے ملنگ یار ایک بھائی میں دسو مہربانی لالا سارے بولے آئے نبی دے سلطان فرمائے نا یا علی وہ حلال زادہ اسی جڑا تن منے سی تے میں انہاں دی گل کردا پیا میں نبی دی حدیث بیان کر رہا توجہ دا طالب ہاں سر چوں ذمہ دار کرو میں گڑ گیا کی بھائی ملنگ علی دا زمانے تے بس حلال ہی ہے ملنگ علی دا زمانے تے بس حلال ہی ہے جنت او شاباش بھائی شاباش بسم اللہ بسم اللہ بسم اللہ نوکرا نوکرا انشاءاللہ خیر ہونا بسم اللہ لکھ فری آکھا پھر آکھو بھائی ملنگ علی کا زمانے تے بس حلالی ہے ملنگ علی کا زمانے تے بس حلالی ہے جنت ہو گئے سی علی دا جیڑا ممالی ہے جنت ہو گئے سی علی دا جیڑا ممالی ہے حرام زاد دی جنت دے وچ جگہ بابا کیا بات ہے کیا بات ہے بھائی زندگی دراز بھیا امید تو زیادہ سونا بولیو راضیاں امیر المومنین تھوڑے تے راضی ہوئے مالک خالق ڈیوٹیاں نوکریاں قبول فرماوے ایک قصیدہ اور پڑھیے جی ایک قصیدہ اور پڑھنا ہے اور جو بات ذکر مصائب اپنے واجب الاحترام بھائی دے حوالے ممبر اجازت ہے جی سناوی قصیدہ
میں بسم اللہ کرا قصیدہ بھائی امداد جی بڑا پیارا جے پڑھوا حلالی موالی تشریف فرمانے تے بولنا عظیم عبادت ہے میں بسم اللہ کرا بولنا عظیم عبادت ہے سارے چو ذہن بیدار کرو بڑی پیارے جے قصیدہ ہے تے جناب دے مزاج دے مطابق میں قصیدہ پڑھن لگا توجہ میرے پاس کرے جے لین جانے مولا حسین نے اجازت ہے سناما قصیدہ بڑی مہربانی بہت شکریہ رب دے گھر نو شاباش شاباش ہے بھائی بڑی مہربانی بڑی مہربانی بہت شکریہ رب دے گھر نو شاباش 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 تھوڑے جے بولے جے رب دے گھر نو حیدر آن مسایا ہے بت خانے نو قبلہ آن بنایا ہے بت خانے نو قبلہ آن بنایا ہے رب دے گھر نو حیدر آن مسایا ہے بت خانے نو قبلہ آن بنایا ہے بت خانے نو قبلہ آن بنایا ہے دو نبیاں کو رب نے گھر بنوایا ہے بت او گھر حیدر دے نام کرایا ہے بت او صدقے جاواں بھائی صدقے بسم اللہ بڑی بڑی مہربانی بڑی مہربانی شالا جی دے راو شالا نت صدقے جاوا سونا پہ بول دے راضیاں امیر المومنین تو اڑے راضی ہون بھائی ہن سر چاونا ذہن بیدار کرنا بڑا پیارے جے شعر پڑھن لگا ویکھے جے میرے پاسے تو سنارا سونے رنگ نال لائے سونا تسی نارا لائے لیکن نارا کہہ کے لائے کہندے کہندے کم ہے تو میرے پاس کرو میں گڑ کے اکھی بھائی اے پاک نبی فرمایا کل مشکل وچ جے نام علی دا چایا اے ایندا نارا کم نبی یاد آیا اے شاباش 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 جی جی چاچا جی چاچا بسم اللہ بسم اللہ بڑی مہربانی میں بسم اللہ کرا اون دی شان میں کیا سناواں میری جرت نہیں میری بسات نہیں میری مجال نہیں میری اوقات نہیں اون دی شان میں کیا سناواں کہندی شان توجہ میرے پاس کرنا پہلی سطر پڑھ کے تو تسی رکنا ہے ہر ماتمی دا ہاتھ بلند ہوئے گا میری جرت نہیں سیکٹری صاحب بھائی جان میری جرت نہیں رضوان بھائی اون دی شان سناواں کہندی شان میری طاقت نہیں میری جرت نہیں میری بسات نہیں میری اوقات نہیں میں اون دی شان کیویں سناواں کہندی شان توجہ درما وگڑ گیا کی بھائی اون دی کیا سناواں شاباش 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 سارے بولے ہیں بھائی شاباش بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی اچھا بھائی امداد اے سونا بولیں تے منہ سونا بولیں تے میرے دل چاہندا ہے میں تھوڑی جی محنت چا ودھاواں جے میں محنت ودھاواں تے وی قدردان ہے توجہ دے تارے ماں پھر آکھو بھائی Ah, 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 ah
دو بین سن لوی میں کہ لتھا قرض لا کے ہاں گھوڑے تو مکروز حسین دی مادا مک پیاس گئی کول تسیاں دی بیٹھا خاک تے چن زہا بسم اللہ نوکرا نوکرا ہائے کر چھڑے ہاتھ نہ ودا ہائے کر چھڑ دی نوکرا نہیں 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 حال سارے بندے ہائے نہیں کیتی میں مولا عباس دی غربت پڑھنے لگا علی دیاں دھیاں دے مان دی غربت پہ پڑھدا لتھا قرض لہا کے گھوڑے تو تے مکروز حسین دی مادا مک پیاس گئی کول تسیاں دی بیٹھا خاک تے چن زہا اگلی ستروں کی ہائے کر چھوڑے تیر جی بابا نوکر نوکرا ہاتھ نہیں اڑی نوکرا ہائے کر چھوڑا جا نوکرا مک پیاس گئے کول تسیاں دی بیٹھا خاک تے چن زہا بابا نوکرا اگلی ستر سوئے اگلی ستر نوکرا سبی کوئی جاؤنا دھیان دے پڑھ جاؤنی بابا نوکرا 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 مک پیاس گئے کول تسیاں دی بیٹھا خاک تے چن زہا میں بات روئیں بھی کری جائے اچھا روئیں گے کیوں آئے ہائے کر چھوڑے ہائے کر چھوڑے سبھی کے نوکر ہے پردہ پیا یوں نو غازی چھڑیا او دوش مر کمینا ریا فوج اپنی کو آدھا کمینا حساس کیا دے مک فکر گئے ہون ساو کالا سیت برکا آن دے آئی کار چھوڑیا لانے مادے اندے مان مک گئے نندہ غازی رہ گیا ہے جی جی نوکرا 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 مک پیاس گئی کول تسیاں دی بیٹھا خاک تے چن زہا زہرا نوکرا سبھی کو جانا نوکرا پردہ پیا یوں نو غازی چھڑیا او دوش مر کمینا ریا فوج اپنی کواندا کمینا سس کے پیادا ہے مک فکر گئے ہن سو کالا سیت برکا آن دے واہ بھائی واہ واہ بھائی واہ اجرا کمر اللہ اجرا کمر سیدا مادا جی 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 نوکرا صدقو جاما تو سا سوڑی ہائی کی تھی بسم اللہ کرا کربلا دے میدان اچ حسین بادشاہ دا جیڑا سپاہی جیڑا فوجی لتھا کس لاندی جاتے آکھے بابا اوکھا ودا لاندا ہائے کس لاندی جاتے آکھے چاچا میرا کعبہ چ پیر پھس گئے تہاڈا پتھر دے گرد نہیں ال میں باز دی قسم ہے جڑا مولا عباس تو زین چھٹی ہے بازو تا ہن کوئی نہ سر وچ گور زوال لگایا عباس قیام دے باز دے کے پیدا مولا نو کر دا آخری سلام مولا جی بابا جی بابا نو کر دا آخری سلام بزرگ دا کرم داد بھائی پڑھ دے اونے آئے مولا عباس تو زین ڈھلی ہے زین چھٹی ہے امام حسین تو زمین چھٹی ہے امام حسین تو رند ارادہ کیتا جو عباس تو ہے نا امام دے دامن نو چھکی آئیے پلٹ کے ڈٹھا ہے چار سال دی دھی ہے ہاتھ مان کیا دیا بابا کن پویں دے سیدہ دے سکینہ تیڑا مشکی لہ گیا ہے تیڑے ماشکی کو چامن میں نا پیو دے گوات بان کیا دے بابا اجازت دے وے تا چاچے غازی نو مائے بج چینی ہے سیدہ دے سکینہ ہو تیرے چار سال زلے میڈا بطری سال دے پھر میڈا بچنا چاچے کو کی میں چیسے ہاتھ بان کیا دے بابا میں
چامنا کوئی نہیں مینو چاچے تے وکھرا مانے سیدہ دے کیڑا مانے آدھے بابا میں چاچے دے کول ویسا میں دا چاچا اٹھ کھڑو سی میں خیام دو ٹرزا میں دا چاچا میں دے پیچھو پیچھو لگا دیا سیدہ دے تکلیف لنے میں دا غازی بن بازو دل ہے شاباش شاباش واہ بھائی واہ جی آقا جی آقا عزاداروں امام دا کمر تے ہتھ آیا ہے امام خیام چ باہر آئے امام دی آواز پیان دی لوگو ہن میں غریب ہائے ہائے غربت دی صدا سن کے آلیا خیمے چ بھر بسم اللہ نوکراں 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 سیدہ دے لوگو ہن میں غریب میں غریب بسم اللہ عزاداروں غربت دا ہوکا سن کے او بی بی خیمے چ بھج پئی اے جڑی عباس دے سہارے کربلا آئی ہا جڑی عباس دے سہارے کربلا آئی ہے خیمے چ بھج پئی فکر مار کے دی اما فضا جی میں دا بچڑا جلدی کر میرے حسین نو خیمے چ بلا حسین فضا پیغام دتا ہے مولا حسین کمر تے ہتھ رکھ کے بہن دے خیمے چ آئے آلیا دی کیڑی حالت سر اچا دل ہائی کھڑی ہے گل پاؤ کے برا تے گوا جوڑ کا جو حسین میں کچھ منگنا چاہنی ہے میں نو خالی نہ ملاوے سیدہ دے میری بین ویلے مگی آئی جدہ میرے مان مک گئے میرا غازی ٹر گیا ہے میرا اکبر ٹر گیا ہے جدہ میرے مان مک گئے او ویلے مگی آئی بی بی آدیا مگ دی او کچھا حسین میں جان دیا تیرے مان مک گئے مگ دی او کچھا جڑا کچھ تو تھر پاوے جڑا کچھ تو دے سکے سیدہ دے نہیں بھائن میں زمانے دے ماما منگو کیا مگ دیو آلی حسین سر چادر جو لہائی کھڑی آئی بیرا ہوت گل چا بھائی پائی ہیں بزرگا کر وین پڑ دیو نے بیرا ہوت گل مائی پاک آلی حسین وین کر جے رو رو جا پیا دیا میں موسن پیو دی موسن دیا اے بین دی مل سلا چا ساتھ بہو احسان ان راضی دے توڑے کچھ ایسا آئے تک ہر سونے میں غازی غربت کا بنا جی نوکران نوکران جنا ماتم کرنا ہے سیدہ دے کی میں لہما علی دی بھی چادر لہی بی بی آدیا پوری اے من شاچا علی دیدی رو رو کا پیا دیے میں اپنی چادر دے دی ہاتھ عباس کفا بی بی آگے میرا مان بھرا ہے جی ہو میری ماں کی دعا ہے جی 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 بابا نو کر میں اپنی چادر دے دی ہاتھ عباس کفا کفان پوا صدقے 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 عزادار امام نے ٹرنا شروع کی تھے آخری مین سنے آئے بھائی امام نے ٹرنا شروع کی امدائی بھائی امام نے ایک چبے دا موڑ والا ہے اللہ بہت شجان دیا یا بھرا دا سجا بازو نظر آیا ہے بھرا دا سجا بازو چاہیا ہے چمے آئے تھے ہاں دے نال لائے ہے اگلے ٹبے دا موڑ والا ہے بیرا دا کھبا بازو چاہے چمے اتحان نہ لائے بازو چمدا ود ہے رو رو کد قربان ونے کدی تا انہاں نال بھینا دے محمل بنا دا ہوے ہائے ہائے کدی انہاں نال بھینا دے محمل جڑے دا ہوے اللہ دار اوکھے تے بھاوے سوکھے میرے امام سرکار عباس دے کول وائے اللہ بادشاہ جان دے غازی مٹی تے ستا پی آئی ہائے عباس مٹی تے ستے پئے ہیں امام نے کوئی گل نہیں کی تھی عباس نہ امام دو زانو ہو کے بیٹھے اللہ بادشاہ جان دے دو زانو ہو کے بیٹھے چلو بزرگ زاکرن دے کمین یاد آگے اتھائی سنائی بنا پڑھ دا پیا چاہیا بان وچ لاشا چاہیا بان وچ لاشا دیر سید تے غریب نسی سنوایا او کئی واری آ کس ہائے غربت جدا لاش عباس تے واہ بھائی نوکرا عباس تے آ صدقے جاواں صدقے جاواں صدقے جاواں صدقے جاواں امام مولا عباس تے کول آئے سیدہ دے عباس میں دے پاس دیکھ
آدھے مولا کیویں دیکھا میری سجی اکھ تیر لگا ہویا ہے کبھی اکھ جڑا تیرے تے سیدہ دے عباس میں تیر ہونے چکے نا امام اج بیٹھے جی میں نمازی تو سارے نمازی تشہد اج مان دیو امام نے بھرا دا سر چائے تے جھولی چپائے اللہ پاک سجاؤں دے یا علی کر کے میرے امام نے تیر زمین تے رکھیا ہے سیدہ دے عباس راضی ہیں آدھے مولا میں راضی ہیں سیدہ دے این عباس میں مزدوری کی تھی ہے میں اجرت مگدا راضی آدھے کیڑی اجرت دے ماں سیدہ دے عباس ایک میری بھرا جسدے آئے کاری چھوڑ یار آئے تیرے بات سجے ایک میری بھرا جسدیا غازیا دے بھرا کی وے سدا مولا یہ گل بتل تے دسیا میں ماں کول پوچھ کے آوا ازادارو سیدا دے ابا اس بڑے انگلی دے درمیان ویکھا ہویا ابا اس انگلی دے درمیان بیٹھا ہے دو بی بی ہے ایک مٹی تے بیٹھی ہے ایک مصلی تے بیٹھی ہے جیڑی مصلی تے بیٹھی ہے او غازی دی اما عمر بنی لے جیڑی مٹی تے بیٹھی ہے او حسین دی زخمی پاسے اگر مار کیا دی عمر بنی ایل بچڑے کو آکھ میں دے حسین نو پھرا واہ بھائی واہ بچڑے کو آکھ میں دے حسین نو پھرا جسدے اللہ دارو ماد گل غازی سنیے پھرا دے پاس لے کے اچھا بین کر کیا دے ہائیو میں دا زخمی پھرا ہائیو میں دا تسا پھرا ہائیو میں دا پترا مویا پھرا علی میں پاس دی کسا میں چوتی دا بسدن لگے نیم آب حسین موت عدد ہے سیدہ دے ہون پھرا نسلے آدھا مولا رکھے دے کیوں سیدہ دے پہلی دا بسد یہ زینب خیمے جو بھاج پئے دو جی دا بسد یہ زینب برگا سارتے پائے اور بھیڑ پیا دیئے میں نو بھیڑ سدے لے یہ میں باہر لگی غازی اچھا بین کر کیا دے ہائیو میں دی شام دی قیدن پھیڑ ازادارو ممبر دی عظمت دی کے سمیں آلیا بھرا دی گر سنیا یا بھائی پیئے ہر بی بی دے کو لائیے اچھا بین کر کے پیا دیئے مائے کوئی نہیں سامن بھاگے پر کیا دے ہر کوئی خودا نگران